جبرائیل آکھیا، یا رسول اللہ، صبر دے اندر وی رب نے اک تحفہ بھیجیا ہے۔ ہائے ہائے ہائے۔ یاد رکھیا جوانو، دائی دا حق ادا کر دینا۔ لفظ تھوڑا جیہا اوکھا ہے ایتھے، اس دا آسان جیہڑا ترجمہ ہے، او مجمع تائیں پہنچانا چاہنا، اور پھر جدوں اس دی بعد دی تفسیر کرساں تو اصلی لفظ وی دس دیساں، تاکہ سارے نال شامل ہو جاون۔ جداں حضور نے صبر نوں کھولیا تے صبر دے اندر شکر نظر آیا۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ صبر دے اندر شکر، قناعت نظر آئی، قناعت جوانو، صبر، صبر دے اندر شکر۔ یا رسول اللہ، ایہہ قناعت تے گل مک نہیں گئی، قناعت دے اندر بھی اک تحفہ ہے۔ جبرائیل، قناعت توں اچھا بھی کوئی تحفہ ہے؟ بابا جی، ایہہ ناں ہی اگلے تحفے دا ایڈا سوہنا ہے کہ ماشاءاللہ تہاڈے ہاں ٹھر جانے نیں ساریاں دے۔ یا رسول اللہ، اللہ تہانوں صبر دتا ہے، صبر شکر دتا ہے، تے شکر نال اللہ رضا دتی ہے۔ یا رسول اللہ، تے رضا بھی خالی نہیں، رضا دے اندر بھی اک تحفہ ہے۔ صادق آل محمد فرمیندن، میرے نانا نے فرمایا، رضا توں اچھا بھی کوئی تحفہ ہے؟ یا رسول اللہ، اللہ تہانوں رضا نال زہد عطا کیتا ہے۔ یا رسول اللہ، زہد تے گل مک نہیں گئی، ایہہ پورا سبق ہے، پورا لیسن ہے زندگی دا انہاں تحفیاں دے اندر جوانو۔ زہد دے نال بھی رب کوئی شے رکھی ہے زہد دے اندر۔ جبرائیل، زہد توں اچھی کیہڑی شے ہے؟ جبرائیل آکھیا، زہد دے نال اللہ نے تہانوں اخلاص دتا ہے۔ سمجھ نہیں نا اخلاص دی، اخلاص ہے کی؟ دس دینا اک منٹ بعد۔ اخلاص دتا ہے تے یا رسول اللہ، اخلاص دے اندر بھی رب اک تحفہ رکھیا ہے چھٹا۔ حسنین دے نانا نے فرمایا، اخلاص توں اچھا تحفہ بھی کوئی ہے میرے واسطے؟ اس تحفے واسطے سارے ہی بیٹھے ہو، جتنے آئے ہو، سفر کر آئے ہو، آساں، امیداں، منتاں، مراداں، اے اگلے تحفے وچ راز ہے۔ یا رسول اللہ، اللہ اخلاص دے وچ تہانوں یقین عطا کیتا ہے۔ آہا ہا ہا، یقین تحفے وچ رب نے بھیجیا ہے۔ یا رسول اللہ، تے یقین تے گل مک نہیں گئی، اصل تحفہ او آخری ڈبی وچ، اصلی گوہر، اصلی تحفہ یقین دے اندر رب تہانوں عطا کیتا ہے۔ یا رسول اللہ، حسنین دے نانا فرمایا، جبرائیل، یقین توں اچھا بھی کوئی تحفہ ہے؟ حضرت جبرائیل نے عرض کیتا، یا رسول اللہ، اللہ ایڈا عظیم تحفہ دتا ہے جیہڑا ٹھاندے ہی محمد مصطفیٰ دے کول آہی۔ اللہ نے تہانوں یقین دے اندر توکلت علی اللہ عطا کیتا ہے۔ آہا۔ اللہ تہانوں آباد رکھے۔ یاد رکھنا جوانو، سب توں پہلا تحفہ صبر۔ زندگیاں وچوں تقریباً ختم ہو چکیا ہے صبر۔ اکھ نے صبر دیاں حداں نوں توڑ دتا ہے۔ اللہ تہاڈی معرفت سلامت رکھے۔ اللہ نے صبر تحفہ دتا ہے محبوب نوں۔ اج دے مسلمان نے صبر دیاں حداں نوں توڑ دتا ہے۔ اکھ اے، اکھ دا صبر باقی نہیں۔ زبان اے، زبان دا صبر باقی نہیں۔ ہتھ اے، ہتھ دا صبر باقی نہیں۔ اپنے آپ نوں ازمان دے کوئی بندہ چکر اچ نہیں۔ زندگی دے چکر اچ ہر بندہ مل جائے گا، لیکن صبر جوانو، ان اللہ مع الصابرین، اللہ صبر عطا کیتا۔ صبر پہلی مشق ایمان آلیاں واسطے۔ صبر پہلی مشق ایمان آلیاں واسطے۔ یاد رکھے، پہلی منزل اتے ہی بندے نس جاندے نیں۔ ایہہ جیہڑی منزل ہے ایمان دی جوانو، جس دی بنیاد جیہڑی ہے او صبر ہے۔ سب توں پہلا جیہڑا تحفہ ہے، رو صبر دیاں حداں نوں اکھ توڑ جاندی ہے، رو صبر دیاں حداں نوں زبان توڑ جاندی ہے۔ کدی صبر ازمایا ہی نہیں، کدی صبر تے محنت ہی نہیں کیتی۔ یاد رکھیا ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، ایہہ حق دا داخلہ ہے۔ سکول کالج وچ داخلہ لے کے بندہ نس جاوے تے پاس ہو جاسی؟ پڑھنا پوندا ہے۔ یاد رکھے، حق دی پڑھائی دے پہلے درس دا ناں صبر ہے۔ صبر دے بعد قناعت۔ ہن صبر کی ہے؟ ایہہ بھی حضور توں ہی پچھیے، صبر کی ہے؟ کسے آکھیا، کیا صبر اے بھئی جو مل جاوے او کھا لو، جو نہ ملے اس تے صبر کرو؟ فرمایا، اے کتے دا صبر اے۔ یا رسول اللہ، بندے دا صبر کی اے؟ حسنین دے نانا نے فرمایا، بندے دا صبر اے کہ جیویں چنگے حالات وچ رب تے راضی رہوے نا، دن ماڑے وی آ جان تے او وی راضی رہوے۔ ہاں ہاں۔ اللہ آباد رکھے۔ مل گئے حیدری۔ اللہ آباد رکھے جوانو۔ اس دے بعد قناعت۔ قناعت کی اے جوانو؟ جو میسر ہووے اس تے راضی رہنا۔ میں کل اک حدیث پڑھی اے، حدیث قدسی۔ اللہ نے داؤد علیہ الصلوٰۃ والسلام نوں فرمایا کہ جیہڑی رج اے نا، رج جیہڑا ثروت مندی، او اللہ فرمائے او قناعت اچ، جو موجود ہووے اس تے صابر شاکر رہنا، شکر ادا کرنا۔ جیہڑی قناعت، رج نہیں، بندے آہدے فلانے تے بڑا شکر اے، رج۔ اللہ فرما رہے بھئی رج مال دولت اچ نہیں۔ ہائے، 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 ہائے۔ بندہ آکھے بھئی میرے کول رزق بے بہا ہووے، لاتعداد میرے کول نعمتاں دی فراوانی ہووے، تو اس وچ رج نہیں۔ اللہ جدوں فرما دتا، گل ہی ختم ہو گئی، کون بولے اگوں؟ فرمایا جیہڑا رج اے او قناعت اچ، کہ جو کول ہووے اس تے بندہ مطمئن ہووے۔ ہائے، ہائے، ہائے۔ جو موجود ہووے جوانو، اسے تے انسان صابر رہوے، اسے تے انسان شاکر رہوے۔ جو کول ہووے، اسے تے انسان مطمئن رہوے، ڈھیر دی امید نہ رکھے۔ بلند صلوات پڑھو محمد و آل محمد تے۔ بسم اللہ بابا جی، آؤ، آؤ سرکار۔ بابا جی سید پیر ذریت عمران شاہ شیرازی صاحب، اللہ نال اولاد احباب دے مولا سلامت رکھے، تمام مولا دے مداح خواناں نوں۔ صبر بابا جی، صبر، اللہ نے تحفے بھیجے اپنے محبوب نوں۔ صادق امام علیہ السلام فرمائے، صبر، صبر اچ قناعت، قناعت اچ رضا، رضا وچ زہد، زہد اچ اخلاص، اخلاص اچ یقین، تے یقین اچ توکلت الی اللہ۔ صبر کی اے؟ حالات جیسے وی ہون جوانو، ہر حال اچ اللہ دا شکر ادا کرنا، جیویں اچھے حالات اچ، اوویں ماڑے حالات۔ اس دے بعد قناعت، جو میسر ہووے، اسے تے ہی اکتفا کرنا، ڈھیر دی خواہش نہ کرنی۔ اس دے بعد منزل رضا، اے ساریاں رکھیا کرو۔ معصوم فرمیندن، جدوں مسلمان اپنے تے رب دے درمیان 3 دن پردہ رکھدا ہے، ہو سکدا ہے رب بیماری نوں انج ہی ختم کر دیوے۔ اور یاد رکھے جوانو، جیہڑے جا جا تے بہہ کے آکھ رہے ہوندے نیں، تکلیف آ گئی ہے، مرض آ گئی ہے، بخار آ گیا ہے، سر دی پیڑ نہیں پئی لہندی، انہاں دے واسطے بھی رب نے فرمایا، میرا محبوب، اپنے امتیاں نوں آکھیا کر، چھوٹی موٹی تکلیف آ جاوے تے بندیاں دے اگوں بہہ کے شکایت نہ کیتی کرن، میں وی تے انہاں دے گناہ دا تذکرہ فرشتیاں دے سامنے نہیں کردا۔ یہ پورا نظام ہے۔ یا رسول اللہ۔ حیدری یا علی یا۔ اے منزل رضا، اور منزل رضا اتے زیادہ تر مسکین لوگ نظر آئے۔ میں اپنی زندگی جو ویکھے، منزل رضا اتے امراء اتنے نہیں نظر آئے، سب کچھ ہون دے باوجود بھی او اتنے نہیں نظر آئے جتنے غربا، مساکین، جنہاں دے گھر وچ پانی دا بھی انتظام کوئی نہیں، نہ اج دے دور وچ بھی نلکا موٹر نہیں، او منزل رضا تے نظر آئے۔ او منزل یقین تے نظر آئے جوانو۔ انہاں دے کول بیٹھے آں، انہاں انج شکر کیتا ہے، وڈیاں کول بیٹھے آں تے او وڈے ہی رنے نے۔ مسکین کول بیٹھے آں، جس دی چار دیواری وچ بوہا بھی کوئی نہیں، او منزل رضا تے نظر آیا۔ پہلے جیسا بھی مجمع ہووے آ، میں ہتھ ہکو ہی رکھدا ہاں، لیکن جدوں میں اک حدیث پڑھی، اس دے بعد جتھے مسکین مجمع ہووے، اتھے ڈھیر فضائل پڑھدا ہاں۔ غریب آبادیاں دے لوگ جتھے کوئی اکٹھے ہو کے مجلس کران، اتھے ولایت پڑھدا ہاں، اتھے عزت پڑھدا ہاں، اتھے فضائل پڑھدا ہاں، اتھے مراتب پڑھدا ہاں، مناقب پڑھدا ہاں، جنت دے احوال پڑھدا ہاں جوانو۔ تے جتھے امیر جھل جان، اتھے جہنم دیاں گلاں کردا ہاں، اتھے ڈراؤن والیاں گلاں کردا ہاں۔ یاد رکھائے، مسکیناں وچ فضائل دیاں گلاں کیوں کردا ہاں؟ کیونکہ اللہ مینوں آکھیا انج ہی کر، حدیث جو آکھیا ہے۔ خالق خود آہدا ہے، جیہڑا میرے دتے ہوئے تھوڑے جیہے رزق تے راضی ہو جاندا ہے نا، میں وی اس دے تھوڑے جیہے شکر تے راضی ہو جاندا۔ ہائے ہائے۔ جس تے اللہ راضی ہو جاوے، مل کے نعرہ حیدری۔ اللہ آباد رکھے۔ بابا جی، حضور، اور 40 سال پہلے حدیث معصوم ہے، مسکین جیہڑے لوگ ہوسن، جنہاں دے کول دولت دی ریل پیل نہیں ہوئی، ایہہ باقیاں دے جے حساب کتاب ہوندا پیا ہونا ہے تے انہاں 40 سال پہلے جنت وچ ہونا ہے۔ انہاں آپ دروغے، معصوم فرما رہے نیں، آپ دروغۂ جنت نوں انہاں جا کے آکھنا ہے بھئی دروازہ کھول، دنیا ہی تے شے کوئی ملی نہیں، حسنین دی جاگیر تاں ویکھن دے۔ علی علی۔ ظاہری گل ہے بھئی جس دا نامہ اعمال ڈھیر بھریا ہونا ہے، پچھ گچھ تاں اس نوں ہونی نا۔ ٹائم تے چھٹے امام علیہ الصلوٰۃ والسلام نے، صادق آل محمد علیہ السلام، اتھے اک مثال دتی۔ مولا فرمیندے، دو جو بیڑیاں آ جان، کشتیاں، اک خالی ہووے تے اک تے سامان لدیا ہووے، تے سامنے چیک پوسٹ آ جاوے، تے پہلے کیہڑی فارغ ہو جاسی دوواں چوں؟ خالی، کیونکہ ہے ہی خالی۔